الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم
العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڑے تے بہت بڑا احسان اور فضل و کرم ہے کہ اللہ سبحانہ و تعالی نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید دی اپنے دین دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی مکرم نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسیا ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیہ تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دیا قبراں نور دے نال منور فرمائے جنہ دے ذریعے اے دین ساڑے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحبو عزیز ساتھیو دوستو بزرگو قابل صد احترام محترمہ مکرمہ معصمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان نو میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہاں، سورت دا نام سورہ یونس۔ اس مقام تے اللہ رب رحمان نے بڑی ہی اہم اور قیمتی بات دا تذکرہ فرمایا ہے۔ اور اللہ پاک نے اپنے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر کے آپ نو بھی اور ساری کائنات دے مومنہ مسلمانہ نو قیامت تک کے پیغام پہنچا دیتا ہے کہ اے میرے محبوب اگر تو انو کوئی اللہ دی طرفوں دکھ یا پریشانی آئے، کوئی مصیبت آئے تے اللہ دے علاوہ اس تکلیف نو ٹال کوئی نہیں سکتا۔ حضرات اے دنیا دے اندر مختلف حالات اور مختلف ادوار آئے اور آئندہ بھی آندے رہن گے،
کدی تنگیاں، کدی خوشیاں، کدی غم، مختلف طور طریقیاں دے نال حالات بدل دے رہندے رہے۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر تساں احباب دے سامنے اسی ہی آیت دی روشنی دے اندر یہ دسنا ہے کہ مشکلات، تکلیفاں، مصیبتاں آن تے ہٹان والا کون ہے؟ اللہ ہے۔ ایک بات بڑی نکتے والی ذہن نشین فرماؤ کہ انبیاء علیہ السلام، اللہ دے نبی، رسولا اور اللہ دے بہت نیک بندے، اگر انہاں تے کوئی مصیبت آندی ہے، کوئی پریشانی آندی ہے تو وہ اللہ دی طرفوں امتحان ہوندا ہے۔ بات غور کرو، انبیاء علیہم السلام، اللہ دے نبی، رسول اور اولیاء اعظام، انہاں تے کوئی مصیبت آئے، پریشانی آئے تے او امتحان ہے۔ ساڈے جیسے گنہگار لوگاں تے کوئی پریشانی آئے تے او ساڈے گناہاں دے سبب دی وجہ تو ہے۔ اے بڑا اہم نقطہ ہے۔ ساڈے تے، میرے تے، تواڈے تے کوئی پریشانی آئے، کوئی مصیبت آئے تے سمجھو ساڈے گناہاں دے سبب آئی، اور انہاں پریشانیاں دا حل فلا کاشف لہ الا ہوا، اللہ دے علاوہ ہٹا کوئی نہیں سکتا، اللہ دے علاوہ مشکلاں حل کوئی نہیں کر سکتا۔ اور ہر مشکل، ہر مصیبت، ہر پریشانی، اس دے اندر مدد صرف اللہ دے کولوں منگنی ہے۔ اور آئیے اللہ دا قرآن بڑے ہی پیارے انداز دے نال کہ جدوں کو پریشانی آئے، مصیبت آئے تے تساں کی کرنے؟ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اے ایمان والیو، جدوں کو پریشانی آئے کی کرنا ہے؟ آمنوا استعینوا بالصبر والصلاۃ، تساں صبر دے ذریعے مدد منگنی ہے۔ صبر کرو گے تے غماں نو، مصیبتاں نو ٹالے گا کون؟ اللہ۔ صبر دے ذریعے مدد حاصل کرنی ہے، والصلاۃ تے نماز پڑھنی ہے۔ یعنی پہلا حل مشکلاں دا اے کہ صبر کرنا ہے۔ دوسرا مشکلات دا حل اے وے جدوں کوئی پریشانی آئے، او بیماری دی صورت اندر ہوئے، او کسے اور مجبوری دی صورت اندر ہوئے، او رشتہ داراں دیاں پریشانیاں ہون، او اولاد دی شکل اندر ہوئے، کاروبار دی شکل اندر ہوئے، کوئی بھی پریشانی ہوئے، پریشانی دے اندر نماز پڑھنا تیرا کام ہے، انہوں دور کر دینا رحمان دا کام ہے۔ کیسا اللہ دے قرآن نے نقطہ بیان کیتا ہے کہ اسی جدو پریشان ہوئیے نا، او یار کی کریے قاری صاحب، پریشانی ہے نہیں ہے، نماز پڑھنے آ بس وہ دماغ دے وچوں پریشانی نہیں نکلدی۔ اسی مصیبت دے ویلے، پریشانیاں دے ویلے نمازاں گھٹ کر دینے ہاں۔ اللہ دا قرآن کہندا ہے جدو پریشانی آئے تہاڈا کام ہے نمازاں پڑھنا۔ انج کر کے پریشانی آئے، مصیبت آئے، تیرا کام ہے اللہ دے سامنے وضو کر کے کھڑے ہو جانا۔ اللہ نماز دی وجہ تو
तेरी बीमारी भी दूर कर देंगे, अल्लाह तेरियां मुश्किलां भी दूर कर देंगे। अल्लाह ए बंद कर दो, अल्लाह तेरियां मुश्किलां नू आसानियां दे अंदर तब्दील कर देंगे। तेरियां मुश्किलां आसानियां दे अंदर, बीमारियां शिफावां दे अंदर, मजबूरियां आसानियां दे अंदर अल्लाह नमाज दी वजह तो, सबर करन दी वजह तो अल्लाह दूर कर देंगे। ऐ वेख नाज़र ते अंश रज़ी अल्लाह तआला नो फरमांदे ने, नबी अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे सहाबी सन एक, जिन्हां दी कुनियत सी अबू मुअल्लिक रज़ी अल्लाह तआला नो। ए तिजारत दा माल लैके जाया कर दे, दूजियां शहरां दे अंदर तिजारत दी गरज ते जाया कर दे, दूसरे मुल्कां दे अंदर, दूजियां शहरां दे अंदर अपनियां दा माल भी लैके जांदे, बेगानियां दा माल भी लैके जांदे, तिजारत कर दे। जेड़े अल्लाह दे बंदे तिजारत करदे ने, अल्लाह ने तिजारत अंदर बड़ियां बरकतां रखियां ने। ताजर दे वास्ते नबी पाक ने दुआवां कीतियां ने, जेड़ा छोटा ताजर है या बड़ा ताजर है, ईमानदारी दे नाल तिजारत करदा है, ईमानदारी दे नाल कारोबार करदा है, अल्लाह ओदी तिजारत दे अंदर बड़ियां आसानियां ते बड़ियां बरकतां अता कर देंदे ने। मेरे नबी दा परवान, मेरे नबी दा जान सारे तिजारत दी गरज ते दूजियां शहरां दे अंदर जांदा है। इंज करके माल लैके जा रहे हैं, तिजारत दी गरज ते समान लैके जा रहे हैं, रस्ते दे अंदर इनू डाकू पै जांदे ने। डाकुआं ने जनाब हथियारां दे नाल जेड़े लैस ने, उन्हां ने मेरे पैगंबर दा परवाना, मेरे पैगंबर दा जान सारे इनू रोक लिया, इनू जनाब जकड़ लिया जंजीरां दे अंदर ते एदा माल ओदे ते कब्जा कर लिया। जिवें अज डाकू डकैतियां करदे ने जनाब, शरेआम कोई पुछण वाला नहीं, इवें जनाब इन्हां डाकुआं ने मेरे नबी दे परवाने नू रोक लिया। मेरे नबी दा दीवाना, ये मेरे पैगंबर दा जान सार कहंदा है, यार मेरा माल ले लो, मेरी जान बख्शी कर दे, मेरा माल सारा ले जाओ। डाकू कहंदे ने, ओए ये माल ते साडा ही है, इहदे ते असीं कब्जा कर लिया है, असां तेनू छड्डना नहीं, असां तेनू कत्ल कर देना। नबी दा परवाना, नबी दा जान सार, ये मेरे नबी दा परवाना कहंदा है, चलो तुसां मैनू मार ते देना ही है, तुसां मैनू कत्ल ते कर देना, फिर इंज करो मैनू 2 रकात नमाज अदा कर लैन दिओ। या अय्युहल्लज़ीना आमनुस्ताईनु बिस्सब्रि वस्सलात इन्नल्लाह मास्साबिरीन। ईमान दा दावा करने वाले हो, ओ मोमिनो, जिदों मुश्किल आए ते नमाज़ां पढ़नियां ने, जिदों परेशानी आए ते नमाज़ां पढ़नियां। मेरे नबी दा परवाना, मेरे नबी दा जान सारे इंज वुजू कीता ते इंज करके रब दे सामने खड़ा हो जांदा है। ओए पता ते उदों लगदा है जिदों तलवारां दे थल्ले नमाज़ां पढ़िए, पता ते उदों लगदा है जिदों सामने इंज करके तख्ताएदार ते पता होए मैनू लटका देता जाना। ए नबी दा परवान, नबी दा जान सारे इंज करके रब दे सामने खड़ा हो जांदा है। इधरों पता है कि नमाज तो फारिग होना, इन्हां मैनू कत्ल कर देना। नबी दा परवाना, नबी दा जान सारे इंज करके नमाज दे अंदर दुआ करदा है। नमाज पढ़िए ते नमाज तो बाद दुआवां करदा ते कहंदा, या वदूद या ज़ल अर्शिल मजीद, या वदूद या वदूद या ज़ल अर्शिल मजीद, या फ़आलुल लिमा युरीद, अस्अलुका बि इज़्ज़तिकल्लती ला तुराम व मुल्किल्लती व मुल्किकल्लती व मुल्किकल्लज़ी ला युज़ाम व बिनूरिकल्लज़ी मला अरकान अर्शिका अन तकफ़ीनी शर्रा
हाज़ा लिस्सी या मुगीसो अगिसनी, या मुगीसो अगिसनी। ए दो लफ्ज़ ने याद कर ले, या मुगीसो अगिसनी, या मुगीसो अगिसनी। तर्जमा की है मदद करने वाले मेरी मदद कर। आसमान दे मालिका तेरा बंदा मुश्किल दे अंदर, आसमान दे खालिका तेरा बंदा बड़ा परेशान है, आसमान दे राज़िका तेरा बंदा दुख दे अंदर, आसमान दे बादशाह ज़मीनो आसमान दे बादशाह तेरा बंदा बड़ी परेशानी दे अंदर। इंज करके दुआ तो फारिग होया, अल्लाह दियां करनियां ऐसियां होइयां ने कि वेंदा के सामने का घोड़े ते सवार आ रहे है। इंज करके जनाब जेड़ा डाकू है उन्हें इंज तलवार दे नाल इस डाकू दे इंज दो टुकड़े करके रख देते ने ते जान लग्या ते नबी दा परवाना नबी दा जाने सार कहंदा तू कौन है, मैं तेनू जानदा ही नहीं, तू जनाब है कौन है मेरी मदद करने वाला। ये कहंदा मैं आसमान दा फरिश्ता वां, जदों तू दुआ कीती सी आसमान दे दरवाज़ियां दे अंदर खड़खटाहट सुनी गई है। ये दुआवां दे सुन वाला कौन है, ओए डुबियां तारने वाला कौन है, ये औलादा देने वाला कौन है, इन्हां दुखां नूं दूर करने वाला कौन है। ये कहंदा आसमान दा फरिश्ता कहंदा अल्लाह वालिया जदों तू इंज करके दुआ कीती 3 बारी कलेमात पढ़े, या मुगीसु अगिसनी, या वदूद, या ज़ल अर्शिल मजीद। आसमान ते मालिका मैं तेरा गुनेगार बंदा। फरिश्ता कहंदा जदों तू पहली बारी दुआ कीती है इंज करके आसमान ते तेरी खड़खड़ाहट सुनी गई है, आसमान ते तेरियां दुआवां सुनियां गईयां ने। जदों तू दूजी बारी दुआ कीती है जेड़े आसमान दे रहन वाले आसमान दे बासी सन, आसमान दे जेड़े मलाइका ने इन्हां दे अंदर शोर पैदा हो गया। जदों तू तीजी बारी क्या अल्लाह मेरी मदद कर, अल्लाह मेरी मुश्किल दूर कर दे, अल्लाह मेरे ते आसानियां पैदा कर दे, अल्लाह मैनू इस सालम दे कोलों बचा, अल्लाह मेरी जान बख्शी कर दे। तू इंज करके तीजी बारी दुआ कीती है ते मैं क्या या अल्लाह मैनू मौका दे, मैं दी जाके मदद करा। अल्लाह ने मैनू भेजा है क्योंकि तू रब दे सामने खड़ा होके क्या सी अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम। तू अपने अल्लाह नु कहा सी सुबहान रब्बियल अज़ीम, सुबहान रब्बियल आला। तू क्या सी अत्तहियातु लिल्लाह वस्सलावातु लिल्लाह वत्तय्यिबातु लिल्लाह। अल्लाह ने आसमाना तो भेज के ते तेरी इस मुश्किल नू हल कर छड़िया है। अगर आज भी कोई परेशानी आए, मुसीबत आए, वजू करके 2 रक्ता नमाज पढ़, नमाज तो बाद या मुगीसु अगिसनी, ऐ मदद करने वाले मेरी मदद कर, अल्लाह इस मुआमले के अंदर मेरी मदद कर। अल्लाह दुनिया वाले बड़े जालिम ने, दुनिया वाले बड़े जाबिर ने, अल्लाह इन्हां दे मनसूबियां नू अगर नाकाम बना सकना है तो सिर्फ तू ही बना सकना है। अल्लाह मेरिया मुश्किलों नू अगर आसानियां दे अंदर तब्दील कर सकना है सिर्फ तू ही कर सकना है। हज़रत अबू हुरैरा सब कह दो रज़ी अल्लाह ताला अन्हो, एक दिन इंज करके मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे कोल तशरीफ फरमाने ते कहंदे ने सोनिया मेरे पेट के अंदर दर्द हो रहा है,
میرے پیٹ دے اندر بڑا درد ہے، نماز پڑھیے نماز تو فارغ ہوئے، میرے نبی پاک دے کول بہ گیا، اے حافظ حدیث ہے، حدیث دا حافظ ہے، اے میرے پیغمبر دا پروانہ، اے بکریاں دا چرواہا ہے، بکریاں چران والا ابو ہریرہ، ان کر کے میرے نبی دے کول بہ گئے نے، کہندے نے سونیا میرے پیٹ دے اندر بڑی تکلیف ہے، پیٹ دے اندر درد ہو رہے ہیں، تے میرے آقا فرماندے نے قم فصلی فإن فی الصلاة شفاء، قم فصلی، اے ابو ہریرہ اٹھ نماز پڑھ، کیونکہ جڑی نماز ہے اے دے نال اللہ شفاء عطا کر دیندا ہے۔ آج بھی کوئی بندہ بیمار ہے، کسے بھی موذی مرض دے اندر ہے مبتلا، وہ نماز پڑھ کے دعا کرے، اس بیماریاں نو شفاواں اندر تبدیل کرنے والا کون ہے؟ میں نہیں کہنا کہ دعائی نہ لو، ڈاکٹراں نو چیک نہ کراؤ، حکیماں نو چیک نہ کراؤ، کراؤ لکل دائن دوا، دوائی بھی لو، میڈیسن لو، لیکن نماز پڑھ کے رب دے سامنے دعاواں بھی کر، جدو اللہ دے سامنے دعاواں کرو گے بیماری دے اندر، جی میں اللہ دے نبی ایوب کر دے رہے، دوجے نبی جدو بیمار ہوندے، جدو ازمیشاں دیاں اپنے رب دے سامنے دعاواں کر دے، اوے وچ بیماری پڑھو نمازاں، کہے رسول پیارا، اسی بیماریاں دے اندر نمازاں چھڑ دینے ہیں، بخار بڑا ہے، طبیعت بڑی خراب ہے، تے آمنہ تے لال فرمام دینے، اوے وچ بیماری پڑھو نمازاں، کہے رسول پیارا، دکھ دردانو دور کرے سی مالک بخشن ہارا، ہر دکھ دی دعا تو سن لے براوا، وچ حدیث آوے نماز علاج اللہ سچا، دکھ تے مرض ہٹاوے، ولی پیغمبر سب صحابہ یوں عمل کمان دے، وچ مصیبت دکھ مصیبت جد بھی آئی نماز علاج کران دے۔ جننے ولی گزرے، جننے نبی گزرے، جننے رب دے پیارے گزرے، جدوں میں پریشانی ہوندی مصیبت ہوندی اپنے رب دے سامنے گریازاریاں کر دے، نمازاں پڑھ دے۔ آج بھی جیڑا رب دے سامنے نمازاں پڑھ دے، جیڑا اللہ دے سامنے گریازاریاں کر دے، اللہ اس بندے دیاں مشکلوں نو حل کر دین دے، اللہ اس بندے نو شفاواں عطا کر دین دے۔ یعنی مقصد ہے کوئی بھی پریشانی ہوئے، بیماری دی شکل اندر، تجارت دے اندر گھاٹے دی شکل اندر، اولاد دی پریشانی ہے، کوئی بھی پریشانی ہے، جیڑا بندہ نمازاں پڑھدا ہے، جیڑا بندہ رب دے سامنے گڑ گڑاندے، ادھی رات نو اٹھ کے اپنے رب نو پکاردا ہے، اللہ دے سامنے آوازاں ماردا ہے، تے او دا عقیدہ تے یقین ہے، پیر ڈوبیاں نہیں تار سکدے، اے جناب اے کبیاں تے چھبیاں والے اے مشکلاں حل نہیں کر سکدے، اے ساڈیاں فریاداں نہیں سن سکدے، اے اولاداں نہیں دے سکدے، اے پریشانیاں دور نہیں کر سکدے، صرف کر سکدا ہے تے عرشاں والا رب ہی کر سکدا ہے۔ ساری مشکلات دا حل تے پریشانیاں نو ہٹان والا کون ہے؟ اے عقیدہ ہے جس عقیدے دی وجہ تو نبیاں نو کئیاں نبیاں دے جسماں دے دو ٹکڑے کر دیتے گئے۔ میرے محبوب دا کی قصور سی؟ میرے پیغمبر نے کی جرم کیتا سی انہاں دا؟ صرف یہ ہوئی کیا سے نا قولوا لا الہ الا اللہ، عبادت دے لائق صرف کون؟ دعا وکھری عبادت، نماز بھی عبادت، حج بھی عبادت، زکوٰۃ بھی عبادت، جہاد بھی عبادت، اے ساریاں عبادتاں نے تے مشکل وہ کہنے تھا لات منات عزا تے حبل،
اے مشکلیں حل کرنے والے نے؟ امام کائنات نے فرمایا نہیں، مشکلہ حل کرنے والا صرف اللہ دی ذات ہے۔ اور حضرت ام سلمہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے، صحیح مسلم دی حدیث ہے کہ ایک دن نبی علیہ السلام دے کول میں حدیث سنی کہ جدو کوئی بندہ پریشانی دے اندر ہوئے، کسے مصیبت دے اندر ہوئے، او پڑھے انا للہ و انا الیہ راجعون اللہم اہجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ اے اللہ سونیا میں صبر کرنی ہاں، اے اللہ میں صبر کرنا ہاں، اللہ دا تو مینوں اجر بھی عطا کرنا ہے۔ اللہ جڑی نعمت میرے کولو چلے گئی ہے، اللہ مینوں اس نعمت دا متبادل عطا کر دے۔ اللہ مینوں اے جناب بیٹا ٹر گیا ہے، بیٹا متبادل دے دے، بھائی چلا گیا ہے، بھائی متبادل دے دے، خامن چلا گیا ہے، پھر اگر جب بچی جوان ہے تے دعاواں کرے، والدین دے واسطے دعاواں کرن، اللہ آسانیاں پیدا کر دے گا۔ تجارت دے اندر گھاٹا پے گیا ہے، بندہ دے سامنے بندے نو کہنا چاہیے دے اللہ مینوں اے دے نالوں بہتر عطا کر دے۔ مکان کھس گیا ہے، کہہ رب نو اللہ مینوں اے دے نالوں چنگا عطا کر دے۔ تیرا با وفا سجن تیرے تو دور ہو گئے ہیں، رب دے سامنے دعاواں کریا کر، اللہم اہجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ اللہ مصیبت تو نجات دلا دے، اللہ مینوں اے دے نالوں بہتر عطا کر دے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں نبی پاک دے کولوں اے دعا سن کے اینو یاد کر لیا، اینو حفظ کر لیا۔ ادھروں جناب جنگ احد دا موقع ہے، جنگ احد دے موقع آتے امنا جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے خامد ابو سلمہ وہ جناب میدان جہاد دے اندر شہید ہو جاندے نے، پہلو زخمی ہوئے، پھر سن 4 ہجری دے اندر 3 جمادی ثانی نو اسے زخم دی وجہ تو انہاں زخماں دی وجہ تو دنیا تو چلے جاندے نے۔ میری عمر سے آدھا سی، میرے بچے بھی سان، پوچھنا میری اس پین نو جدا خامد دنیا تو چلا گیا ہے، اج بچیاں ول ویندی ہے، خامد دیاں یاداں آندیاں نے، اج بچیاں نو پریشان ویندی ہے، خامد دیاں یاداں آندیاں نے، اج کاروبار کوئی نہیں، خامد دیاں یاداں آندیاں نے، بچے بھوکے سوندے نے، پریشان نے، تے ماں سوچ دیئے اج انہاں دا باپ ہوندا، اج انہاں تے شفقت دا ہاتھ رکھدا، اج انہاں دیاں مشکلات دے اندر انہاں دے نال تعاون کردا، اج انہاں دا ساتھ دیندا۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرا خامد ابو سلمہ او جناب دنیا تو چلے جاندے نے، میں ایہی دعا پڑھ دی اللہم اہجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ او فیصلہ بات دے رہن والے ہیں، جدو کوئی مصیبت آئے، جدو کوئی پریشانی آئے، دعاواں کریا کر تے پڑھیا کر انا للہ و انا الیہ راجعون اللہم اہجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ اے دعاواں کریا کر، رب دے سامنے گڑ گڑایا کر، کہندیاں نے ایک دن اے دعا کر دیاں میرے ذہن دے اندر ایک گل آندی ہے، میں کہہ رہی اللہ مینوں ابو سلمہ دا متبادل عطا کر دے، ادھے نالوں بہتر عطا کر دے۔ میں سوچن لگ پئی ہاں ابو سلمہ تے میرے نال بڑا پیار کردے سن، میرے نال بڑیاں محبتاں کردے سن، او میرے دن دے ساتھی، او میریاں راتاں دے ساتھی، او میرے سفراں دے ساتھی، او میرے حضراں دے ساتھی، میری اولاد دے نال پیار کرن والے، مینوں کما کے لیان دین والے۔ ابو سلمہ دے نالوں چنگا کوئی نہیں ہو سکدا۔ کہندیاں ایک دن ان کر کے ساڈا دروازہ کھٹکھٹایا گیا، میں دروازے تے پوچھیا کون ہے، تے آواز ہوندی ہے انا محمد صلی اللہ علیہ وسلم۔ کہندے نے میں نا اے کھال نو رنگ دے رہی سا، یعنی کسی جانور دی کھال سی تے انہوں رنگ رہی سا۔ نبی علیہ السلام اندر آئے، اجازت منگی تے میں کر کے بیٹھا دیتا۔
تے نبی پاک کہندے نے ام سلمہ میں نکاح دا پیغام لے کے آیا ہوں، میں تیرے نال نکاح کرنا چاہنا۔ تے اماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں حیران ہو گئی، میں کہ اللہ دے نبی جی میری عمر زیادہ ہے، تہاڈی عمر تھوڑی ہے۔ تے آمنہ دلال فرماندے نے ام سلمہ میری بھی عمر اتنی تھوڑی نہیں، جے تیری عمر زیادہ ہے میری بھی عمر سے زیادہ ہے۔ اماں جی فرما دیاں نے اے اللہ دے نبی جی میں بڑی غصے والی ہاں۔ آمنہ دلال فرماندے نے ام سلمہ اللہ تینوں صبر عطا کرے گا، تیرا غصہ ختم ہو جائے گا۔ اماں جی ام سلمہ فرما دیاں نے اے اللہ دے نبی جی میرے بچے بھی نے۔ آمنہ دلال علیہ السلام رحمت للعالمین نبی فرماندے کہندے نے ام سلمہ جڑے تیرے بچے نے او میرے بھی بچے نے، میں انہاں دے نال اونجی پیار کراں گا۔ حضرت ام سلمہ فرماندیاں نے مینوں تے یقین ہی نہیں سی اللہ نے مینوں ام سلمہ تو ام المومنین بنا چھڑیا ہے۔ کیسی دعا کی تھی، اللہم اہجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ مشکل آئی ہے، ام سلمہ پریشان نے، اللہ نے میری دعا نو کہ میں سن لیا۔ تے اگے ابو سلمہ بڑا چنگا سی تے اللہ نے او عطا کر دیتا ہے جدے جیسا اللہ نے کائنات تے بنایا ہی کوئی نہیں۔ رب دے حبیب دی مثال کوئی نہ، آمنہ دے لال جے لال کوئی نہ۔ او نبی اللہ نے عطا کیتا ہے، اے مشکل بھی دور کر دیتی ہے۔ تے ابو سلمہ دی جگہ تے اللہ نے اس انسان عظیم نو آپ دا خامد بنا دیتا ہے۔ رب دے حبیب دی مثال کوئی نہ، آمنہ دے لال جے لال کوئی نہ۔ سونا بول دائے سچے موتی رول دا، زبان تو پیارا ہے قرآن بول دا۔ او دے جئی مٹھڑی زبان کوئی نہ، آمنہ دے لال جے لال کوئی نہ۔ اللہ پاک نے اپنے نبی نو ام سلمہ دا خامد بنا کے کائنات دے لوگاں نو دس دیتا ہے۔ میرے پیغمبر نے جڑی دعا دسی ہے مشکل دے ویلے، پریشانیاں دے ویلے، مصیبتاں دے ویلے میں دعا نو قبول کر لے، مشکلہ حل کر چھڑیاں نے، مشکلہ نو آسانیاں دے اندر تبدیل کر چھڑے۔ آنا تو یہ ہو دعا کریا کر، اللہم اہجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ اللہ مصیبتاں نو دور کر دے، اللہ پریشانیاں نو دور کر دے، اللہ دکھاں نو دور کر دے، اللہ غماں نو دور کر دے۔ اللہ تو ہی مشکلان دے ٹالنے والے تے رب دے سامنے دعاواں کرے گا، اللہ دعاواں دی وجہ تو تیریاں مشکلیں آسان کر دے گا۔ جیڑا بندہ اپنے اللہ دے سامنے دعا کر دے مشکل دے ویلے، کوئی کرنیاں پرنیاں والا کائنات دے اندر نہیں۔ یہ اپنا عقیدہ بنا لو، اے اللہ دا ایک نبی ہے جیدہ نام ہے حضرت یونس علیہ السلام، کہہ دیو علیہ السلام۔ انج کر کے بستی نینوے تے قوم نو بڑا آواز کیتا کہ ایک رب نو من لو۔ قوم نے کیا مسلسل انکار کر دی رہی۔ حضرت یونس علیہ السلام اپنے رب دی اجازت تو بغیر، اپنے اللہ دے کو اجازت لین تو بغیر، اللہ دے نبی یونس علیہ السلام دریائے فرات دے کنارے تے پہنچے تے کشتی دے اندر سوار ہو گئے، یعنی رب دی اجازت تو بغیر ہجرت کر کے جا رہے ہیں۔ جے اللہ دی اجازت تو بغیر نبی بھی جائے تے اللہ اپنے نبیاں تے بھی ناراض ہو جایا کر دے۔ تے اسی
कभी सोचा भी है जिहड़ा काम करन लगे इहदे विच रब दी इजाजत है कि नहीं है? क्या नबी पाक ने मना तो नहीं कीता? क्या अल्लाह ने तो नहीं रोकिया? असी कहने आ जहान मिठा ते अगला किन्ने डिठा देखी जाएगी। हाय हाय। ते मेरा अल्लाह दुआवां दे सुनने वाला। हज़रत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम जो कश्ती के अंदर सवार होए ना, ते कश्ती इंज डामाडोल हुई दरिया के अंदर। ते कश्ती दा मल्ला कहंदा है कश्ती वालेओ इंज लगदा है जिवें कोई बंदा अपने मालक दे नाल मालक दी मर्जी तो बगैर इहदे अंदर बह गया है। हुण अपने आप ते दसे कोई ना, उन्हें कुरानदाजी की, उन्हें कहा जी कुरानदाजी करो। कुरानदाजी की है ते कुरानदाजी के अंदर नाम निकल आया हज़रत यूनुस दा। वो बंदे क्या नहीं नहीं ये तो हो ही नहीं सकता, ये तो अपने मालिक नाल नाराज होए, मालिक इन्हां ते नाराज हो ही नहीं सकता, ये तो एडे नेक ने। दोबारा फिर कुरानदाजी की थी, दोबारा फिर नाम निकले अल्लाह दे नबी यूनुस दा। फिर लोगों ने कहा नहीं अजय भी नहीं। तीसरी मरतबा फिर कुरानदाजी की थी तो नाम फिर नबी यूनुस दा ही निकलिया। उन्हें कहा मैं ही अपने रब की इजाजत तो बगैर आया, ते सारे बंदे मेरी वजह तो ना डुब जान। अल्लाह दे नबी यूनुस ने इंज करके पानी दे अंदर छाल मार दी है। मेरी वजह तो ऐ सारे बंदे किते मौत दी आगोश अंदर ना चले जान। इधरों इंज करके मछली दौड़ती आ रही है, इंज करके नबी यूनुस दा लुकमा करन लगी है। ते अल्लाह फरमांदे ने ऐ मछलिए मेरे नबी यूनुस दा गज़ा वाला लुकमा नहीं बनाना, बल्कि अपने पेट के अंदर इनू महफूज कर ले। मछली दे पेट दा अंधेरा, फिर पानी दियां तैवां दा अंधेरा, फिर रात दियां तरीकियां दा अंधेरा। अल्लाह दे नबी यूनुस हुण पछता रहे ने, परेशान ने। कितनी बड़ी परेशानी है यार कि मछली भी कितनी बड़ी होएगी, मछली दे पेट अंदर जनाब यूनुस नूं जिंदा रखण वाला कौन है कोई कायनात ते ऐसा यार को बंदा है कोई है जेड़े जितने सारे ठग तुरे फिरदे ने, ਉਹ जिन्हां नूं हाजत रवाते मुश्किल कुशा मनदे हो, जिन्हां नूं करनिया वाला मनदे। कोई कहंदा चन्न ते खेड रहा है, कोई कहंदा जी ये छुपन छपाई खेडन चला गया, कोई कहंदा जी माँ दे पेट अंदर सन। बल्कि मैं पिछले दिनों सुन रहा एक बंदा कह रहा है मौलवी साहब कि हज़रत अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह गालबन 14 या 17 सिपारे माँ दे पेट अंदर ही हिफज करके आए सन। कितना बड़ा झूठ। नबी अलैहिस्सलातु वस्सलाम गारे हिरा अंदर ने, तो पता पहली वही आई सी, तो जिब्रील ने क्या इकरा, नबी पाक हिफज करके नहीं आए, तो उम्मती हिफज करके आ गए। कैसा ईमान है, कैसा तकवा है। हज़रत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम मछली दे पेट दे अंदर, हुण परेशानी आई है, मुसीबत आई है, ते अल्लाह दा नबी यूनुस इंज करके मछली दे पेट अंदर ने ते दुआ कर देने, फनादा फिस्सुलुमाती अल्लाह इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। फिस्सुलुमाती अल्लाह इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन।
اللہ دے نبی سلیمان علیہ السلام یونس علیہ السلام مچھلی دے پیڑ دے اندر نے اپنے اللہ نو پکار رہے نے آدم نبی دا واسطہ نہیں پایا نوح نبی دا واسطہ نہیں پایا ابراہیم نبی دا واسطہ نہیں پایا اللہ دے نبی یونس اس مشکل دے اندر اس پریشانی دے اندر ڈائریکٹ کنو آوازہ مار رہے نے ڈائریکٹ اپنے اللہ نو کہہ رہے نے انی کنت من الظالمین اللہ تیرے علاوہ الہ کوئی نہیں اللہ تیرے علاوہ معبود کوئی نہیں اللہ مچھلی دے پیڑ دے اندیریں دے اندر مصیبت دکھاں تو نے نجات دین والا تو ہے آئے اللہ میں قربان جاواں ایک دن نہیں دو دن نہیں 3 دن نہیں 4 دن نہیں 41 دن بعد نے لکھیا کہ 40 دن اللہ دے نبی یونس انج کر کے مچھلی دے پیڑ دے اندر رہنے مچھلی دے پیٹ اندر 41 دن اللہ دے نبی یونس نو اللہ نے زندہ رکھے آئے وَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ فَاسْتَجَبْنَا لَهُ آئے آئے میں قربان جاواں فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ اللہ دے نبی یونس انج مچھلی دے پیڑ دے اندر نے تے معذرت کر دے نے اپنے اللہ دے کولوں معافیاں مانگ دے نے اللہ نے معافی نو قبول کر لے آئے اللہ نے غماں تو نجات دے چھڑی ہے دکھاں تو نجات دے چھڑی ہے مصیبتاں تو نجات دے چھڑی ہے تے نال ہی اللہ کی فرمان دے نے آن والے مومنوں اللہ نے خوش خبری سنا دیتی ہے آن والے مسلمانوں اللہ نے قرآن دی اس آیت دے اندر سورہ انبیاء دی قرآن دی آیت دے اللہ نے مومنوں خوش خبریاں دے چھڑیاں نے اللہ فرمان دے نے وَنُنْجِي الْمُؤْمِنِينَ جویں میں نبی یونس نو غماں دے وچ انہاں نو چھٹکارا دیتا ہے دعاواں سنیاں نے اسی طرح ہر مومن نو غم دے وچوں میں نجات دین والا وا صرف نبی یونس واسطے دعا نہیں بلکہ سارے مومنہ واسطے بلکہ ایک صحابی نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ پوچھے اللہ دے محبوب اے جڑی دعا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اے نبی یونس واسطے خاص ہی کہ ساڑھے واسطے بھی ہے میرے آقا فرماندے نے نبی یونس واسطے خاص سی تے سارے مسلمانہ واسطے اللہ نے عام کر چھڑیا ہے آج بھی جنہوں پریشانی آئے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین کدی انہا الفاظ بندہ غور کرے نا انسان دا دل ٹھر جاندہ ہے اللہ تو اندھیریاں جو کڈن والا ہے اللہ تیرے علاوہ کوئی بھی نہیں پھر جدو بندہ دیتے عمل کر دے تے امام کائنات فرمان دینے مسند احمد دی روایت ہے نبی علیہ السلام فرمان دینے جیڑا بندہ وظیفہ کر دے جیڑا بندہ وظیفہ کرے 41 دن نبی یونس نے کنے دن وظیفہ کیتا سی ہے بولو آج بھی جیڑا پریشان ہے کسے بھی پریشانی دے اندر 41 دن او وظیفہ کرے فنادا فی الظلمات جویں اندھیرے دے اندر بہ کے مچھلی دے پیڑ دے اندر بندہ بھی ایک کمرے دے اندر الگ بہ کے اپنے رب دے سامنے دعاواں کرے 41 دن جڑا بندہ دعاواں کر دے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین
اپنے رب دے سامنے دعاواں کردا ہے اللہ پاک اس بندے دیاں دعاواں نو سن لیندے نے آئی اللہ نے قرآن دے اندر 4 قسم دے دکھاں دا علاج دسے آئے جیڑا بندہ کسے بھی دکھ دے اندر قحط سالی دے اندر بے اولادی دے اندر غربت دے اندر اے سورہ نو اللہ دا قرآن اعلان کر رہا ہے سورہ نو دے اندر جیڑا بندہ کسے بھی پریشانی دے اندر جیڑا بندہ او دے تے جناب بھکھاں آ گئیاں نے قحط سالیاں آ گئیاں نے او دے کول اولاد کوئی نہیں او بڑا غریب ہے او بڑا غریب ہے بڑی غریبی دی زندگی گزار رہے ہیں اللہ فرماندے نے استغفروا ربکم انہو کان غفارا استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا اللہ دا قرآن اعلان کر رہے ہیں جیڑا قحط سالیاں دے اندر جیڑا پریشانیاں دے اندر استغفروا ربکم انہو کان غفارا اور رب دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگے میں قحط سالیاں دور کر دیاں گا جیڑا بندہ کسے غربت دے اندر میں غربت دور کر دیاں گا جیڑا بندہ بے اولاد اللہ فرماندے نے وَبَنِينَ میں بیٹے عطا کر دیاں گا بے اموال میں انہوں مال بھی عطا کر دیاں گا غربتہ دور کر دیاں گا لیکن تیرا کام ہے اپنے گناہاں نو یاد کر کے رب دے سامنے رویا کر اللہ تینوں بیٹے بھی دے گا تے اللہ تے زمین تے بارشاں برسا کے تیرے واسطے رزق دا انتظام کر کے تیری غربت بھی دور کر دے گا لیکن کرنا کی ہے استغفار کی کرنا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ بارش نہیں پہ رہی بڑے پریشان لوگ سارے مدینے والے حضرت عمر انج کر کے لوگاں نو لے لے تے مدینے تو باہر نکل گئے اتھے کیا مسجد غمامہ دا مطلب ہے کہ بادل نبی علیہ السلام بھی اس جگہ تے جتھے اج مسجد غمامہ ہے بارش دی دعا کریا کر دے اللہ تعالیٰ سارے نو مدینے لے جائے پچھلے دنوں دے اندر ایک دوست دس رہے سن کہ اتھوں دی یونیورسٹی دے ایک طالب علم بیت اللہ دا طواف کر رہے نے تے طواف کر دیاں ایک بی بی بڑی غریب جئی پنجابی دے اندر کہہ رہی پنجابی دے اندر اس بی بی نو پتہ ہے کہ دعاواں دے سننے والا کون ہے کئی اتھے جا کے بھی کہندے نے او دئیا دیکھ لاہور بڑا پریشان ہی میں لیکن اے بی بی انج کر کے بیت اللہ دا طواف کر دیاں کہندی ہے اللہ سونےاں میں تیرے سامنے دعاواں کر دی جاں اللہ تیرا کار ایڈا سونا ہے اللہ تو اپنا کار تے وکھا چھڑے ہے اللہ ہون تینوں میں کدوں ویکھنا ہے کہندی اللہ تیرا کار ایڈا سونا ہے تے تو کڈا سونا ہوئے گا اللہ تیرا کار ایڈا سونا ہے تے تو کڈا سونا ہوئے گا اے وکھا چھڑے آئی تے اپنا چہرہ کدوں وکھانا آئی آئے اے اللہ سونے میں نو پتا ہے تیرا کار جیڑا ہے اے دے اندر بڑیاں رحمتاں تے بڑیاں برکتانے ان اول بیت وسیع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اے بی بی کہہ رہی اللہ کر وکھا دیتا ہی ہن اپنی زیارت بھی کروا دیں تے دعاواں دے سن والا تہاڈیاں میریاں تے اس بی بی دیاں سن والا کون ہے
میرا اللہ ہے۔ حضرت عمر انج کر کے مدینے شہر چو باہر نکل دینے، انج کر کے میری نبی دی سنت عمل کر دیا ہویا، انج کر کے اپنے یارانو نال لے کے نکل دینے، نماز استسقا پڑھ دینے، تے رب دے سامنے اپنے گناہاں دیاں معافیاں منگ دینے۔ اے عمر ہے جڑا میرے نبی نے دعاواں کر کر کے لے آئے، اے عمر ہے جڑا مراد رسول بن کے آئے، اے عمر ہے جنہاں نو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اگر میرے بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندا۔ آمنہ تے لال دے پیارے جانے سار حضرت عمر انج پارے دیاں دعاواں کر رہے نے، پریشانی بڑی ہے تے اپنے گناہاں دیاں رو رو کے معافیاں منگ دے جا رہے نے، معافیاں منگ دے جا رہے نے۔ جدو دعا کر کے واپس آن لگے یار کہندے نے عمر اے امیر المومنین جی اسی تے بارش منگن آئے سام، تسی گناہاں دیاں معافیاں منگ دے رہ جے، اسی تے بارش منگن آئے سام، تسی رب دے سامنے استغفار کر دے رہ جے۔ اے میرے نبی دا دیوانہ، اے میرے نبی دا یار عمر کہندا ہے مینوں قرآن نے دسے استغفروا ربکم انہ کان غفارا۔ رب دے قرآن نے دسے آئے استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم جنات ویجعل لکم کہندے نے رب دے قرآن نے نہیں دسیا سورہ نوح دے اندر کہ جیڑا استغفار کرے گا میں بارشاں برسا دیاں گا، جیڑا استغفار کرے گا میں بیٹے عطا کر دیاں گا، جیڑا استغفار کرے گا میں غربت دور کر دیاں گا، جیڑا استغفار کرے گا میں دکھ دور کر دیاں گا۔ کتنا بڑا نماز پڑھنی، وہ دعا یاد کرنی جڑی حضرت ام سلمہ نے کی تھی، پھر یا مغیثو آغثنی جڑی صحابی نے دعا کی تھی تے آسمان تو فرشتہ آ گیا۔ انہاں ساریاں دا حل اللہ دے قرآن نے دس دیتا ہے اور ایک کائنات دے لوگاں نو پیغام دے چھڈیا ہے، ایک رب کولو منگ او دے کولو کا دی سنگ ایویں خیراں کے سر نہ جھکایا کر۔ جیڑا بندہ اپنے رب دے کولو منگدا ہے مشکل دے اندر مصیبتاں دے اندر، ایک رب کولو منگ او دے کولو کا دی سنگ ایویں خیراں اگے سر نہ جھکا بندیا۔ ایک رب کولو منگ او دے کولو کا دی سنگ ایویں خیراں اگے سر نہ جھکا بندیا۔ تیری گل بن جانی، تیری گل بن جانی، تینوں لگ جانے رنگ، ایک وری او دے دارے اوتے آ بندیا۔ ایک رب کولو منگ او دے کولو کا دی سنگ ایویں خیراں اگے سارے نہ جھکا بندیا۔ ایویں خیراں نو مشکل کشا نہ منیا کر، ایویں جا کے قبراں تے نیازاں نہ دیا کر، ایویں چادراں نہ چڑھایا کر، انگلاں دے پورے انگلاں دے پورے انج رب نے جوڑے، پرنٹ الگ نے ڈیزائن الگ نے، اینا پوریاں نو جوڑن والا کون ہے؟ اللہ تو انہوں مکے لے جائے مدینے لے جائے، جدو ایئرپورٹ تے فنگر ہوندے نے کسے دے فنگر میچ ہی نہیں کر دے آپس دے اندر، اے شناختی کارڈ بنوان جاندے ہو اوتھے تواڈے فنگر پرنٹ ہوندے نے، کروڑاں تے ارباں دنیا ہے، کسے دے فنگر بھی آپس دے اندر میچ کر دے، یہ ساریاں قدرتاں دے لائق کون ہے؟ او میرا اللہ ہے۔ انگلاں دے پورے انج رب نے جوڑے، پرنٹ الگ نے ڈیزائن الگ نے، پانی دے قطرے تو
ਸਭ ਨੂੰ ਬਣਾਇਆ ਨਕਸ਼ ਅਲੱਗ ਨੇ ਨੈਣ ਅਲੱਗ ਨੇ ਕੋਈ ਕਿਸੇ ਦੀ ਸ਼ਕਲ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਇੱਕ ਸ਼ਕਲ ਦੇ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਦੋ ਬੰਦੇ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਸਾਰੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਨੇ ਤੇ ਤੇਰੇ ਮੇਰੇ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਨੇ ਪਾਣੀ ਦੇ ਕਤਰੇ ਤੋਂ ਸਭ ਨੂੰ ਬਣਾਇਆ ਨਕਸ਼ ਅਲੱਗ ਨੇ ਨੈਣ ਅਲੱਗ ਨੇ ਛੱਡ ਸ਼ਿਰਕ ਦੀ ਜਰੀਏ ਛੱਡ ਸ਼ਰਾਬ ਨਾਲ ਸ਼ਿਰਕ ਨਾ ਕਰਿਆ ਕਰ ਛੱਡ ਸ਼ਿਰਕ ਦੀ ਜਰੀਏ ਸਾਰੀ ਉਹਦੀ ਕਾਰਾਗਰੀ ਉਹਦੇ ਜਿਹਾ ਕਾਰੀਗਰ ਕੋਈ ਵਖਾ ਬੰਦਿਆ ਇੱਕ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਕਾਦੀ ਸੰਗ ਐਵੇਂ ਖੈਰਾਂ ਅੱਗੇ ਸਾਰੇ ਨਾ ਝੁਕਾ ਬੰਦਿਆ ਪੱਥਰਾਂ ਚੋਂ ਕੀੜੇ ਪੱਥਰਾਂ ਚੋਂ ਕੀੜੇ ਰਿਜ਼ਕ ਉਹਦਾ ਖਾਂਦੇ ਬੁੱਲ ਬੁੱਲ ਚਕੋਰਾਂ ਗੀਤ ਉਹਦੇ ਗਾਉਂਦੇ ਹਵਾਵਾਂ ਫਿਜ਼ਾਵਾਂ ਚੋਂ ਉੱਡਦੇ ਹਵਾਵਾਂ ਫਿਜ਼ਾਵਾਂ ਚੋਂ ਹਵਾਵਾਂ ਫਿਜ਼ਾਵਾਂ ਚੋਂ ਉੱਡਦੇ ਪਰਿੰਦੇ ਜੰਗਲਾਂ ਚੋਂ ਪਲਦੇ ਹਜ਼ਾਰਾਂ ਦਰਿੰਦੇ ਇੱਕੋ ਦਾਤਾ ਹੀ ਅੱਲਾ ਇੱਕੋ ਦਾਤਾ ਹੀ ਅੱਲਾ ਪਾਲੇ ਸਭ ਨੂੰ ਜੋ ਕੱਲਾ ਇੱਕੋ ਦਾਤਾ ਹੀ ਅੱਲਾ ਪਾਲੇ ਸਭ ਨੂੰ ਜੋ ਕੱਲਾ ਉਹ ਸਭ ਦਾ ਹੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਬੰਦਿਆ ਉਹ ਸਭ ਦਾ ਹੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਬੰਦਿਆ ਇੱਕ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗ ਉਹਦੇ ਅੱਗੇ ਤੈਨੂੰ ਕਿਹੜੀ ਸੰਗ ਐਵੇਂ ਖੈਰਾਂ ਅੱਗੇ ਸਾਰੇ ਨਾ ਝੁਕਾ ਬੰਦਿਆ ਤੇਰੀ ਗੱਲ ਬਣ ਜਾਣੀ ਤੈਨੂੰ ਲੱਗ ਜਾਣੇ ਰੰਗ ਇੱਕ ਵਾਰੀ ਉਹਦੇ ਦਰ ਤੇ ਆ ਬੰਦਿਆ ਇੱਕ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗ ਆਨਸ ਰੱਬ ਦੇ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਕਰ ਖੁਸ਼ੀਆਂ ਅਲੱਗ ਨੇ ਗਮੀਆਂ ਅਲੱਗ ਨੇ कोई किसे खुशी दे अंदर कोई किसे गमी दे अंदर खुशियां अलग ने गमियां अलग ने हासे अलग ने ते वैन अलग ने खूबियां अलग ने ते कमियां अलग ने दुख भी अलग ने ते सुख भी अलग ने दुख भी अलग ने ते सुख भी अलग ने और जिन्नू चावे दुख देवे और जिन्नू चावे दुख देवे और जिन्नू चावे सुख देवे ओ देंदा ही बीमारी तो शिफा बंदिया एक रब कोलों मंग एक रब कोलों मंग ओदे कोलों कादी संग एवें खैरां अगे सारे न झुका बंदिया आन तेनू मुश्किल आए ते परेशानी आए मुसीबत आए जनाब औलादां दी लोड़ होवे बीमार होवे किसे जनाब मुकदमे दे अंदर फसिया होवे किसे यार दे नाल तेनू कोई परेशानी होए ओए दुनिया दे किसे कोने दे अंदर पढ़िया कर अपने रब दे सामने या मुगीसो आगे सनीम ये दुआ ना आवे पढ़िया कर अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला वल हय्युल कय्यूम व अतूबु इलैहि ना लम्मी दुआ आवे ते पढ़िया कर अस्तगफिरुल्लाह अल्लाह मैनू मुआफ कर दे या मुगीसो आगे सनीम ये दुआ पढ़िया कर इस्तिगफार करया कर या पढ़िया कर अल्लाहुम्मा हजुरनी फी मुसीबती वखलुफ ली खैरम मिनहा ये दुआवां पढ़िया कर या पढ़िया कर ला इलाहा इल्ला अंता सुबहानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन
ہر مشکل دے ویلے کنوں پکارو گے؟ ہر دکھ درد دے ویلے کنوں پکارو گے؟ اللہ نو انشاءاللہ جدو رب رحمان دے سامنے دعاواں کرو گے اللہ تیرے دکھاں نو سکھاں دے اندر تبدیل کر دے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔